او کہیں لایا اے پتن تے ڈیرا، ڈھولے ایڈا آونا اے۔ او میں تاں کلے باجھوں کلیاں۔ نمبردار، انجے خالی گانے گاندا ودے۔ کوئی چلو ہک ڈاگلی کھاندا ونج تے کماد دی، کماد تڑے نا، ہک ڈاگلی کھانا، ڈاگلی، ڈاگلی۔ کی ہو گیا؟ اوئے مکھو۔ اوئے مکھو۔ کی ہویا؟ او شکر کر، میں بچ کے آ گیا۔ ہاں۔ او کماد نہیں ریاض چشتی والا؟ ہاں۔ اس بوہے توں باہر میں تیری آئس کریم گھنن ویندا پیا ہمی۔ ہاں۔ تے اپنی بھین دے گول گپے۔ ہاں۔ میں کہیا چلو گانے گاندا وینا، بھائی توں گنا بھن کے کھاندا ویساں۔ ہاں۔ اوئے، اتھے کوئی بلا آئی، میکوں کھاون پئی اے، تے میں ڈر تے حال حال گھت کے گھر بھج آیا۔ بلا کیڑی؟ کس قسم دی؟ پتہ نہیں کیڑی بلا اے، میں کوئی اوکوں ڈٹھے، او میکوں اج میری زندگی مک گئی آئی۔ میری آئس کریم؟ او تیکوں آئس کریم دی اے، او میری جان بچ آئی اے، توں شکر کر، اج تیرے گھر والا بچ گئے، نہیں تینوں کہیں بئے نال شادی کرنی پووے ہا۔ اوئے، تیکوں ہاں تے پتھر رکھنا پووے ہا۔ او میری بھین، میرا سر چم، سر چم۔ سچ آہدے، بھیناں دے بھرا مان ہوندے نے۔ میرے مرن توں بعد تیری شادی کہیں نہیں کرنی، توں ہی رلن مریا۔ ہن تے توں بچ کے آ گیا ہے نا۔ شکر کرو، آؤ۔ میرے سر تیل لاؤ۔ اللہ دی رحمت ہے، توں حال تے ٹھیک ہے، خیریت نال؟ الحمدللہ۔ اج فلم دیکھ کے آ ضرور آ۔ میں تاں آہدا پیاں فلم ڈیکھسوں۔ گل سن میری۔ ہاں۔ ویندے جو پئے ہیں، کوئی ہک ادھا گنا بھن تے چپیندے ونجو ڈوہیں۔ ایہہ گل تیری ٹھیک ہے۔ میں وڈا گنا۔ ہاں۔ چھریا، گل اے میرا پترو۔ جی ہاں۔ ساڈا دور ہور ہا۔ جی ہاں۔ ادوں یعنی کہ بہوں بلائیں ہوندیاں۔ ہاں جی، ہاں جی۔ اج کل تینوں پتہ جیہڑا نا بلائیں جی ہاں۔ مک گئیاں۔ استاد جی، نواں صافا ای۔ ٹھہر، ٹھہر۔ گل سنو میری۔ او گل سنو میری۔ تساں سارے اتھوں ڈر کے گئے وے۔ ہاں۔ اوتھے میں تہاکوں روکے۔ ہاں۔ تے بندہ جتھوں ڈردے نا، میں تہاکوں ڈسینا۔ ہاں۔ تساں سارے شیر جوان ودے وے۔ ہاں، میں تاں اتھوں میں گنا بھنے۔ میں اتھاؤں بھنن پیاں۔ تے اندروں آواز آندی اے۔ ہاں۔ کوئی بلا اے۔ ہاں۔ گل سن، او بابا، ہاں۔ توں ساریاں نوں سیاݨا بندہ ایں۔ کھادی ہنڈائی والا اے۔ کھادی ہنڈائی والا اے۔ ہاں۔ توں اندر وڑ۔ ہاں۔ تے جے شے اے ساکوں سارے، اساں سارے بھج پوسوں۔ دھاڑ دھاڑ گھتے اساں اتوں آوے سوں۔ لکھ لعنت اے اس تے، ادھی تے تیتھے ساری۔ اے گل سنو۔ ہاں۔ وڈیرا اس چک ہکو میں آں۔ ہاں۔ میں فوت ہو گیوں۔ ہاں۔ اے بلا مینوں کھا گئی۔ ہاں، کوئی چرسا پیندا، کوئی حفیم، کوئی شراب پیسی، وڈیرا کوئی سمجھاون والا تاں ہووے۔ گل سن میری۔ توں ونج، گبھرو جوان۔ سارے بندے کھڑے ہوئے۔ ہن توڑی تساں میری ہر گل منی ہے۔ منی ہے۔ نمبردار، میں تیری وجہ توں اتھے آیا۔ ٹھیک ہے، بندہ کتھوں ڈرے، بندے نوں پتہ تاں لگے مسئلہ کے۔ مسئلہ کے گل ہے، بڈھی گاں، ہاں۔ توں کھادی ہنڈائی والا ہے۔ ہاں۔ اگر توں فوت تھی گیا، ہاں۔ تے کوئی نہیں۔ 17,000 میرے کول ودا۔ میں ودا جو ہاں۔ میرے چاول کائے پکاونے؟ کسے نہیں پکاونے۔ اوئے، کالے چڑے دے کسے نے پکائے؟ اوئے، میں پکائے۔ آ پکائے۔ گل۔ ارے گل۔ تیرے تے، سب نوں تے یار۔ کڈھ، کڈھ۔ کھلو، کھلو۔ چپ، کھلو، کھلو۔ او انسان۔ حیوان دے بچے، کیوں کٹی کھلوتے ہو؟ راکٹ توں ہیں؟ او میں آواں یار، چھلی کھلے ہو تساں مینوں، خیر ہی نے؟ کماد ہمیشہ چھلیندے، توں دسیا بھئی کیوں وچ وڑیا ودا مرے؟ کتنی دنیا ڈرائی ہے۔ اتھے سامان سٹ کے وگ گئے۔ کہیں دا موبائل ڈھے پئے، کہیں دی ٹوپی ڈھے پئی اے، کہیں دا پرکا ڈھے پئے۔ او یار، میں اج تری دیہاڑ جاپو دیاں لائیاں نے گولیاں۔ اچھا۔ او میں تاں اپنا اتھے آ تے ڈھڈ ہولا کریندا ہوں۔ ہیں؟ تے جس لے جناب تساں اتھوں لنگھدے ہے نا، ہاں۔ اولے مینوں آمدا ای بھار۔ ہاں۔ تے میں کماد دی کھڑکائیندا تے کریندا، آ!